السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی دوستو؟ یہ مزار ہے سائیں پیر مختم عثمان شاہ قریشی قریش صاحب دا تے نال ہی پروں ہے بیا پیر بہار شاہ صاحب دا تے ای قبرستان دا اساں کہ چلو بھئی جڑے ہن بزرگ جڑے اتھے دفن ہیں آرام فرمیندے پین، انہاں دی آخری آرام گاہ ہے، وہ بھی تھوکو اساں دکھا رہے ہوں تے انشاءاللہ لوگ آندے اتھاں دعا منگنے۔ آمین آمین ثم آمین آمین آمین۔ پیر مختم عثمان شاہ شیخ صاحب ہر مشکل سے کرنا، پیر بہار شاہ پیر مختم عثمان دے در تے آئے آمین۔ محمد اللہم صلی اللہ سیدنا محمد میرا پیر مختم عثمان شاہ شیخ صاحب ہر مشکل سے کر، تیرے مرید ہے در تے کھڑے، تیرے مرید ہے در تے کھڑے، ان دی حاضری منظور ہوا۔ میں سنا پیر مختم عثمان شاہ شیخ صاحب تیرے لوکاں نے پجیندا پئی، غریب بھی پجا جا، جڑے آستے جڑے سدا ان دی منزل سان کر، اللہ دے پیارے، اللہ دے پیارے سونا زیارت کرا، اللہ دے پیارے، اللہ دا پیار مہربان کر ہر مشکل۔ آمین آمین اللہم صلی اللہ سیدنا محمد و آل آمین آمین اجمعین۔ ماشاء اللہ ماشاء اللہ۔